السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں پر میزبان کاری محمد یونس سیدی تساں دے بیٹو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلام پاکستان دا مقبول سرے کی اسلامی چینل جی سیدی جی چینل اسلام پاکستان جی ساری آجی دی ویڈیو ہے اور اس سورۃ النحل دا تعارف اور ہوں دا شان نزول سماعت فرمے سو۔ سورۃ النحل مکہ المکرمہ دے وچ نازل تھی ہے اور بعد مفسرین کرام اے لکھے ہیں فعاقبوا بمثل ما عوقبتم بہ۔ ہی کلو گھنٹے ان سورۃ آخر تک جڑا آیت کریمہ اے مدینہ المنورہ دے وچ نازل تھا۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ہی اور سورۃ دے وچ 16 رکوع 128 آیت کریمہ 2840 کلمے 7707 حروف ہیں۔ عربی زبان دے اندر شہد کو دماغی کو نحل آدن اور ہی سورۃ دی آیت نمبر 68 دے وچ اللہ تعالیٰ نے شہد دی ماکھی دا ذکر فرمائے اور ہی مناسبت نال اور ان کو سورۃ اور نحل اندنا رکھا گیا۔ اور روایت ابھی جانتے کہ حضرت حرم بن حیان رضی اللہ تعالیٰ عنہ دی اور جب وفات وقت قریب آیا تو لوگوں نے آپ کو پوچھا کوئی سب کو وصیت فرماؤ۔ آپ نے فرمایا سورۃ النحل دی آیت نمبر اور ادعو الی سبیل ربک بالحکمہ کو کہتے ہیں سورۃ آخر تک جرا کو جو ذکر کیتا گئے اور اس سارا کو میں تو وصیت نسینا۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اور ہی سورۃ مبارکہ دے اندر بہت پیاری خصوصیات ہے کہ بڑی کثرت نال اللہ تعالیٰ دی قدرت اتے ہوندی حکمت اتے وحدانیت دے دلائل بیان کیتے گئے اور ہی دے کثرت نال سمجھتے دل دے وچ اللہ تعالیٰ دی محبت اتے عظمت دا اضافہ تھی سی ہی دے وچ اللہ تعالیٰ دے نعمت دا بہت کثرت نال ذکر کیتا گئے اور ہی سورۃ دے اندر بیان کیتا گیا جاننے کو حاصل تھی والے فوائد بیان کیتے گئے اور ہی سورۃ اندر بیان کیتا گئے دنیا دے وچ نیک کم اتے ہوندے آخرت دی بھلائی فرشتے کفار دی جان کیویں کڈھیندے تے متقین تے مسلمان دی جان کیویں کڈھیندے۔ این سورۃ اندر بیان کیتا گئے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کو اور تکلیف دیون والے کفار کو اللہ تعالی دے عذاب کو ڈرایا گیا۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کی سورۃ اندر بیان کیتا گئے بیٹی دی ولادت اتے کفار دا طرز عمل بیان کیتا گئے۔ این سورۃ اندر بیان کیتا گئے حشر دے میدان دے اندر کفار دی بری حالت بیان کیتی گئی ہے، وعدہ توڑنا قسمہ اور نہ توڑنا دا حکم دیتا گئے اور این سورۃ اندر بیان کیتا گئے قرآن پاک دے کفار دے شبہات دا رد کیتا گئے اور ہی سورۃ اندر اپنی طرفوں چیزیں کو حلال یا حرام آتے ہوں دی نسبت اللہ تعالیٰ علیہ پاسے کرنا اور منحا کیتا گئے۔ این سورۃ اندر بیان کیتا گئے حضرت ابراہیم علیہ السلام دی شان۔ این سورۃ اندر بیان کیتا گئے نیکی دی دعوت دیواندے اور انتہائی اہم اصول بیان کیتے گئے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ساری آج دی یہ مختصر ویڈیو تو آپ کو کیویں لگی ہے میں یہ امید رکھنا تو کو ضرور پسند آئی ہوسی اور تو صحیح ٹائم لے دے بیٹھے پاکستان دا مقبول سرے کی اسلامی چینل اور ساری ویڈیو کو لائک کرو شیئر کرو اور ایک میٹھا میٹھا کامنٹ ضرور دے وہ جڑے دوست احباب نمے آئے بیٹھو اور انہیں دوستوں کی کو سارے چینل کو ضرور سبسکرائب کرو بیل آئی دے بٹن کو ضرور کلک کرو۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اگلی ویڈیو تک دیو اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت۔ اللہ حافظ۔